ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے
درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسط سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میں خواب دیکھا، خواب اندر کی لگ رہا ہے کہ میری گود اندر 3 ستارے آسمان تو آئے نے اور میری گود اندر آ کے گرے۔ اماں فرمادیاں نے میں ایک خواب اپنے باپ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے سامنے بیان کیتا۔ بابا جان خواب آیا ہے کہ خواب دیکھن تو بعد میں ایکسائٹڈ ہاں۔ خواب دیکھا ہے کہ میری گود اندر 3 ستارے آسمان تو آئے۔ آپ نے فرمایا بیٹا عائشہ پھر اس خواب دی رون بپر دسو یار یہ دن میں درمٹ ہی پڑھا دو چنگا ڈا بڑا کسی بابے دی سوٹی پڑھا دو یار او پڑھا دو اے سوٹ اے لیا اللہ اسپر خیر سن توجہ میری گود اندر 3 ستارے تو آپ نے فرمایا بیٹا عائشہ اس خواب دی پھر تیرے حساب نال تعبیر کی بن دی؟ تو سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا عرض کر دیا نے بابا صدیق میں نو یہ لگتا ہے کہ اس خواب دی تعبیر ہے کہ اللہ تعالی میں نو 3 بیٹے عطا فرمائے گا۔ نبی رحمت دو عالم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے 3 لخت جگر ہوں گے، اللہ میری گود اندر 3 لال پائے گا۔ تو سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک گل سن کے تے خاموش ہو گئے، چپ کر گئے۔ جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تو تشریف لے گئے اور آپ دی قبر مبارک ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے حجرہ پاک اندر بن گئی تو اماں فرمادیاں نے میرے باپ صدیق میرے کو روندے ہوئے آئے اور فرمانے نے پتر جڑا تو خواب ویکھیا سی نا اس خواب دی اج تعبیر ہو گئی ہے، 1 ستارہ تیرے حجرے دے اندر پہنچ چکیا ہے۔ تو میرے محترم بھائیو آج دی تاریخ یعنی 12 ربیع الاول انتہائی غم دا دن
اور انتہائی پریشانی دا دن، ایسا دن کہ جس دن مدینے دے اندر دن ٹائم بھی رات پہ گئی۔ 12 ربیع الاول دا دن ہے۔ میں ایک کتاب اندر پڑھیا ہے، مدینے دے لوگ بیان کر دینے کہ اسی 12 ربیع الاول والے دن نبی پاک دی وفات تے جنہ دے رون دی بھی آواز سنی، جن بھی دھاڑے مار کے رو رہے سن، رحمت دو عالم دنیا تو چلے گئے، آمینہ دے در یتیم دنیا تو تشریف لے گئے۔ آپ دی وفات دیاں خبراں، آپ دا داغ مفارقت دینا، ایدہ آپ نے اپنی وفات تو پہلے ہی امت کو آگاہ کیتا۔ کئی ایک مواقع ایسے گزرے کہ جن مواقعہ دے اندر آپ نے اپنی زبان چوں اشارے کنائے نال دسیا کہ صحابہ ہن میری تے تواڈی جدائی دا وقت قریب آ چکیا ہے، لیکن وہ اشارے کنائے ہر بندہ نہیں سمجھ سکیا، چند لوگاں ان اشاریاں نو سمجھے، اور ان اشارات وچوں ایک اشارہ اے صورت ہے جڑی صورت میں اس وقت تساں دوستاں دے سامنے تلاوت کی تھی۔ تو آئیے ایدہ دوبارہ نئے سرے تو شان نزول سمجھیے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ، ایک بند کر دو، سادہ آواز کر دو، اللہ اکبر، اللہ توجہ کرنا۔ حضرات محترم غور کر دے جانا، سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے دور اندر جناب عمر نے اپنا مشیر خاص بنایا حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ۔ چاند لوگاں اس بات تے اعتراض کیتا، لو جی بڑی عجیب گل ہے، ابن عباس دی تے عمر تھوڑی گئے تے تھوڑی عمر دے اندر انہاں نو مشیر خاص کیوں بنایا گیا ہے؟ ایک 22 لاکھ مربع میل دا حکمران ہوئے تے تھوڑی عمر دے جناب بندے یا بچے نو اپنا مشیر خاص کیوں بنائے؟ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ خبر ملی، آپ نے تمام لوگوں نو جمع فرمایا اور جمع فرما کے آپ نے قرآن پاک دی سورت دی تلاوت فرمائی، اور تلاوت فرمان تو بعد فرمایا ہے کو بندہ جڑا تواڈے وچوں دسے کہ صاحب دا شان نزول کیا ہے، یہ سورت نازل کس واسطے ہوئی ہے؟ کسی نے کچھ آکھیا، کسی نے کچھ آکھیا۔ آپ نے فرمایا اے ابن عباس تسی کھڑے ہو نا، ذرا لوکاں نو دسو نا
اے جڑی صورت ہے دا شان نزول کیا ہے؟ تو سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نے کھڑے ہو گئے نے تے اکھاں تو آنسو ڈھن لگ پینے، زارو قطار آنسو جناب اکھاں تو نکل رہے نے، اور روندیاں فرمایا اور نبی دے صحابیوں اے جڑی صورت نہیں جا نصر اللہ، حقیقت اندر صورت نبی پاک دی وفات دی خبر لے کر کے آئی ہے۔ حقیقت اندر صورت اللہ دے پیغمبر دی جدائی دی خبر ساڑھے کو لے کر کے آئی ہے۔ مفسر قرآن حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے دسیا میرے پیغمبر دے جان تو پہلا اللہ تعالیٰ نے اشارے کنائے پہلے ہی دے چھڑے سن۔ اللہ اکبر اللہ۔ حجت الوداع دا موقع نبی پاک علیہ السلام حجت الوداع دے موقع تے فرمایا میرے صحابیوں میرے کلو جناب سکھ لونا حج دے طریقے، میرے کلو سکھ لونا عمرے دے طریقے، مناسک حج میرے کلو یاد کر لو۔ صحابہ عرض کی محبوب ایڈی کاڑی کا دیئے؟ فرمایا کاڑی اس بات دیئے ہو سکتا ہے ہن میں جلد تواڈے وچوں رخصت ہو جاواں، ہو سکتا ہے ہن میں جلدی تانوں جدائیاں دے کر کے چلا جاواں۔ اللہ اکبر اللہ۔ سیدنا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی فرماندے نے نبی پاک نے نا مینو یمن دا گورنر بنایا، یمن دی ذمہ داری دیتی، اور نبی پاک علیہ السلام نے فرمایا چل معاذ میں تینو یمن وال بھیج رہا تے اللہ دے محبوب پیغمبر نا سواری دے نال میرے نال ٹر پے نے، میں بھی جا رہا نبی پاک بھی جا رہے نے۔ اللہ اکبر اللہ۔ توجہ کرنا براؤ تے نبی پاک علیہ السلام میرے نال ٹر دیاں مدینے دی آبادی تو باہر نکل گئے تے مدینے دی آبادی تو باہر نکل کے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے معاذ اللہ دے حوالے، معاذ اللہ دے سپردے، جا یمن دے اندر انہاں نو اللہ دے دین دی تبلیغ کر تے معاذ ہو سکتا ہے تو دوبارہ مدینہ میں تیری میری ملاقات نہ ہو بے، مدینے جو تو میری قبر نو آ کر کے دیکھے۔ تے حضرت معاذ فرماندے نے میں نبی پاک انج کر کے اپنے محبت دے کلاوے اندر لے لیا، جبھی پا لئی تے میں رون لگ پیا، میری آنکھاں تو زارو قطاراں سو نکل لگ پے۔ اللہ دے پیغمبر دیئے بات سن کر کے اللہ اکبر اللہ میں قربان جاواں۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے ایک دن نام نبی پاک مدینہ منورہ دے اندر میرے پیغمبر مسجد نبی کے اندر تشریف لے کر کے چلے گئے، منبر تے بیٹھے میرے پیغمبر، اور میرے پیغمبر نے کی فرمایا میرے آقا فرماندے نے صحابیوں اللہ تعالیٰ نے ایک بندے نو اختیار دے دیتا ہے دنیا اور آخرت دے معاملے دے اندر، اگر وہ بندہ چاہے تے دنیا پہ رہنا پسند کر لگے، اگر وہ بندہ چاہے تے آخرت اندر اپنے رب کو جانا پسند کر لگے، تو اس بندے نے آخرت نو پسند کر لیا ہے، اللہ کو جانے نو پسند کر لیا ہے۔ تے میرے پیغمبر دی زبان چو جملہ نکلن تو بعد ابو بکر صدیق ٹائی مار کے رون لگ پے، اکھاں چو آنسو ڈھن لگ پے۔ تے صحابہ کہتے ہیں اسی آکھے یار بڑھے جے بندے نو غری کی ہو گیا، نبی پاک کو گل پہ کر دینے، ابو بکر ہے میں روئی جاندہ ہے۔ اللہ اکبر اللہ میں قربان جاواں جناب سیدنا حضرت بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ
आंसू बहाई जा रहे ने, रोई जा रहे ने। सहाबा पूछया अबू बकर यार रोन वाली ते गल कोई नहीं, तू क्यों रोंदा पिया? फरमाया जो मैं समझना वा तुसी नहीं समझदे, मैं राज़े नबुव्वत हाँ, मैं यारे गार हाँ जिन्हां गल्लां दा मैनू पता है तुहानू नहीं पता। अल्लाह दे नबी जिस बंदे दी गल पे करदे ने ओ बंदा कोई होर नहीं, ओ खुद नबी पाक दी जाते पाक है, अल्लाह दे पैगंबर दी जाते पाक है। सहाबा कहंदे ने जदों नबी पाक दुनिया तो टुर गए सानू उदों पता लगा जिन्ना पैगंबर दी बात नू अबू बकर जानदा है, सहाबा चो इन्ना कोई भी जान नहीं सकदा। सब तो ज्यादा मेरे पैगंबर दी बात को फॉलो करने वाले समझण वाले अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना दराओ हजरात जी वकार गौर कर दे जाना। मां आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा बयान कर दिया ने एक दिन अल्लाह दे पैगंबर रात दी तारीकी के अंदर बेदार हुए और आपने अपने गुलाम नू जगाया, फरमाया आ ना यार मेरे नाल चल, महबूब रात दे वेले किथे जाना है? फरमाया बस तू मेरे नाल चल पै। अल्लाह अकबर, गुलाम ध्यान कर दे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अगे अगे ते मैं नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे पीछे पीछे। नबी पाक हुजरे चो निकले ने, घरों निकल करके मेरे पैगंबर बकी कब्रिस्तान अंदर चले गए ते मेरे पैगंबर रो रो करके दुआवां कर लग पे। वो कहता है अल्लाह दे पैगंबर दा अंदाज इंजदा है जिवें किसी विछड़न वाले बंदियां दा अंदाज होया करदा है। इस हाल अंदर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दुआवां करदे रहे। अल्लाह अकबर, अल्लाह मैं कुर्बान जावां। फिर अल्लाह दे पैगंबर देर तक रोंदे रहे ते आंसू बहाते रहे। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम वापस आ गए। मां आयशा सिद्दीका फरमांदियां ने अगले दिन नबी पाक सुबह दे वक्त किसी नमाज़े जनाजे अंदर चले गए, जनाजा पढ़ाया नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने। जनाजा पढ़ा के नबी पाक वापस आए ने ना ते अम्मा फरमादियां ने मैनू अज भी नबी पाक दो अंदाज याद है। आपने करके ना सिर ते हाथ रखे है, सर मुबारक ते अपना हाथ मुबारक रखे है और मेरे पैगंबर फरमाते आ रहे ने आयशा आज मेरे सर नू बड़ी शदीद दर्द है, आज मेरा सर बड़ा दर्द करदा पिया है। अम्मा फरमादियां ने सुनिया आज ते मेरे सिर नू भी बड़ी शदीद दर्द है। अल्लाह अकबर, दोवें बैठ के मियां बीवी मेरे तुहाडे वालिदे मोहतरम रूहानी बाप मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरी तुहाडी मां पूरी मुमना दी मां आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला ना बैठ गईयां। मेरे पैगंबर प्यार ते मुहब्बत दी गल्लां कर लग पे मां आयशा दे नाल। अल्लाह गल्लां जारी रहियां। अम्मा फरमादियां ने मेरे पैगंबर हंसी मजाक करते रहे मेरे नाल, मुहब्बत दी गल्लां करते रहे मेरे नाल, दिल लगी दियां बातां करते रहे मेरे नाल। कायनात दे लोगों इस जोड़े तो अजीम जोड़ा कोई नहीं कायनात अंदर, इस जोड़े तो आला जोड़ा कोई नहीं कायनात अंदर, इस दुल्हा ते दुल्हन तो कोई आला कोई नहीं कायनात अंदर। अल्लाह अकबर, एक दुल्हा अपनी दुल्हन नाल दिल लगी करदा पिया है, दिल लगी मियां बीवी दी होया कर दी है, प्यार ते मोहब्बत मियां बीवी दा होया करदा है। जिहड़ा बाहर मुंह मारदा है और बदबख्त जिना करदा है ते बदकारियां करदा है। किड्डा मुआशरा बदल चुकिया है। मियां बीवी रल के कट्ठे बह जान ते असीं खामद नूं रन मुरीद कह देने आ ते बार पार्क अंदर कुड़ी मुंडा कट्ठे बैठे होण ते असीं कहने आ दिल लगियां होंदियां पईयां
گئیاں نے اے کملیا دل لگی او ہے جڑی میاں بیوی آپس اندر کرن وہ دل لگی نہیں او تے بدبختی ہے او تے بے حیائی ہے دعا کریا کر اللہ بے حیائی تو محفوظ فرمائے دل لگیاں ہوندیاں رہیاں تے اماں فرماندیاں نے نبی پاک وقفے وقفے نال فرما رہے نے عائشہ میرے سر نو بڑی درد ہے عائشہ میرے سر نو بڑی درد ہے حتیٰ کہ آپ فرماندیاں نے اے خی درد نبی پاک علیہ السلام دی تکلیف بڑھتی چلی گئی حتیٰ کہ مرد اندر بدل گئی مرض بخار اندر بدل گئی اور بخار پھر موت اندر بدل گیا اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا نبی پاک علیہ السلام تے جناب بیماری غالب آ چکی ہے میرے پیغمبر السلام نے ایک دن فرمایا مینوں جناب پانی لے کر کے آؤ نا مشکاں دا میرے تے پانی بہاؤ نا نبی پاک علیہ السلام تے پانی بہایا گیا اما فرمادیاں نے تقریباً 7 مشکاں نبی پاک علیہ السلام تے پانی دیاں بہائیاں گئیاں اللہ دے پیغمبر دی طبیعت کچھ بہتر ہوئی نہ جان لگے مسجد دے اندر میں عرضہ کیتیاں محبوبہ تواڈی طبیعت کچھ ٹھیک نہیں میں فرمایا چلو انج کرو نا تسی سیر تے ہو جاؤ تے میرے صحابہ نو اندر ہی بلا لانا میرے پیغمبر دے کافی سارے صحابہ عائشہ دے حجرے دے اندر آ گئے اللہ اکبر اللہ تے نبی پاک نے دعاواں دینیاں شروع کر دتیاں میرے آقا فرماتے نے میرے پیغمبر فرماتے نے رحمکم اللہ اے میرے یارو اللہ تواڈے تے رحم کرے میرے آقا علیہ السلام فرماتے نے یا رحمک اللہ اللہ تواڈے تے رحمتاں دا نزول کرے یا غفرکم اللہ اللہ تعالیٰ تواڈیاں مغفرتاں کر دے وے اللہ تعالیٰ تواڈے تے آسانیاں کر دے وے اللہ تعالیٰ تانوں عذاب تو محفوظ فرما لوے اللہ تعالیٰ تانوں جنت عطا کر دے وے صحابہ کہندے نے نبی پاک نے 8-10 دعاواں سانوں دتیاں 8-10 دفعہ میرے پیغمبر نے دعا دی الفاظ اپنی زبان چودا فرمائے اسی اللہ دے پیغمبر دی دعا سن کر کے خوش ہو گئے اللہ دے پیغمبر نے اس قدر سانو دعاواں دتیاں اللہ وقت گزردا چلا گیا ایک دن پھر نبی پاک علیہ السلام نماز ظہر وقت مسجد نبوی دے اندر آئے نے نماز تو بعد میرے پیغمبر بیٹھ گئے منبر تے او کائنات دے لوگوں میں انج کہاں گا آج میرے پیغمبر اپنے گھروں نکلے نے صحیح البخاری دے وچ لکھی آئے ایک پاسے جناب علی نے ایک پاسے جناب عباس نے اور میرے پیغمبر السلام نو سہارا دیتا گیا ہے آپ جناب چل رہے نے ماں عائشہ فرماندیاں نے میں جدو آپ دے پیراں ول نظر پائی فرماندیاں نے میریاں ڈھیکاں نکل گئیاں نبی پاک تے اتنا ذوف ہے کہ اللہ دے پیغمبر دے پاؤں زمین تے لگ نہیں رہے قدم اٹھائے نہیں جا رہے بلکہ زمین تے پاؤں کسڑتے ہوئے جا رہے نے اس حالت اندر میرے پیغمبر مسجد نبی کے اندر پہنچے نماز ادا کی تھی اور یارو سن والیو میرے پیغمبر جس پیغمبر دا کلمہ پڑھ رہے ہو وہ نبی نماز واسطے جاری ہے ٹریا نہیں جاریا ایک پاسے علی اٹھا کے جا رہے نے ایک پاسے عباس لے کے جا رہے نے نماز پھر بھی نہیں چھوڑی حالت غشی ہے نماز پھر بھی نہیں چھوڑی پیغمبر دے جسم اندر ذوف ہے نماز پھر بھی نہیں چھوڑی قدم آپ کو اٹھایا نہیں جا رہا نماز پھر بھی نہیں چھوڑی اور جیسے پیغمبر تو فدا ہوڑ دیا گلاں کر دیو اور نبی پاک تے نماز دے اتنے پابند سن اسی ہٹے کٹے بستریاں دے وچ لیٹ کے نمازاں ضائع کر دینے ہاں درس پلے بن کے لے جاؤ نماز نہ چھوڑو نماز نہ چھوڑو نماز نہ چھوڑو نماز ادا کر دے رہا کرو اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے نماز تو بعد نبی پاک منبر تے بیٹھ گئے تے منبر تے بیٹھ کے میرے پیغمبر نے کی بیان کیتا اور کائنات دے لوگوں میں جی کہاں گا آج میرے پیغمبر سہارا لے کر کے مسجد نبی دے اندر نماز پڑھی گئے تے نماز پڑھ کے نبی پاک منبر تے اج بیٹھے نے تے اج ابو بکر دے فضائل بیان کرنے واسطے
دے بیٹھے نے آج میرے پیغمبر دا موضوع کیا ہے آج میرے نبی دا موضوع شان صدیق اکبر ہے میرے پیغمبر نے منبر تے بیٹھ کے فرمایا آقا فرماتے نے صحابیوں اے جڑے مسجد نبی دے سین اندر دروازے کھل دینا یہ سارے دروازے بند کر دیا جے سوائے ابو بکر صدیق دے دروازے نے یہ دروازہ بند نہیں کرنا اس دروازے نو کھلا رکھنا ہے اللہ نے مینوں جدوں موقع دیتا مدینے پاک اندر جان دا اللہ تانوں بھی لے جائے نا اج بھی ایک دروازہ میرے ابو بکر صدیق دے نام دا کھلا ہویا ہے اج بھی اس دروازے دے اوتے لکھیا ہویا ہے اے خوخائے جڑا میرے پیغمبر آپ اپنی زبان چ صدیق واسطے کھلا کے گئے سن پھر میرے پیغمبر نے فرمایا لوگو میں دنیا دے سارے بندیاں دے سانات دا بدلہ چکا چکیا ہاں لیکن صدیق دے سانات دا بدلہ رب دے چکائے گا صدیق دے سانات دا بدلہ رب دے چکائے گا میرے نبی دے کہن دا مقصد کی ہے میرے پیغمبر دسنا چاہتے ہیں اور میری امتیوں صدیق نو مندہ نہ کھیا جے صدیق دا دل نہ دکھایا جے صدیق پریشان نہ کریا جے وہ دسو میں روما نہ تے اور میں کی کراں میں بازاراں چ نہ نکلاں تے اور کی کراں میں جلوس نہ کڈاں تے اور میں کی کراں میں ریلیاں نہ نکالاں تے اور میں کی کراں میرے پیغمبر اپنی زندگی دی آخر تے جس صدیق دے سانات دا بدلہ نہیں دے سکے فرمایا رب دے بے گا آج جو صدیق دے ایمان دا انکار ہے دس میرے پلے چ رہ کی گیا ہے میں تے لٹ گیا ہاں میرے پلے کچھ نہیں رہ گیا ہجے بھی کہندے ہو گھرے بیٹھا رہے دس میں کیرے منہ نال گھرے بیٹھا رہواں میرے پیغمبر نے فرمایا صدیق نو مندہ نہ آکھیا جے صدیق دا دل نہ دکھایا جے اللہ اکبر اللہ میں قربان جاواں اکثر نہ میرے پیغمبر صلوات و سلام دے صحابہ یوم الخمیس عربی کے اندر جمعرات نو کہندے نے اکثر صحابہ یوم الخمیس کہہ کے روپیا کر دے سن یوم الخمیس جمعرات دا دہاڑا جمعرات دا دہاڑا اکثر میرے پیغمبر دے صحابہ جمعرات دا نام لے کر کے روپیا کر دے سن اور فرماتے نے لوگوں جمعرات دا دن او دینے نا جڑی میرے پیغمبر صلوات و سلام نے آخری نماز جماعت نل پڑھائی ہے میرے پیغمبر مغرب دے وقت مسجد کے اندر تشریف لے کر کے آئے اے جمعرات دا دینے تے میرے پیغمبر اسلام نے جماعت کروائی ہے اور جماعت اندر سورہ مرسلات دی تلاوت فرمائی ہے حضرت انس فرماتے ہیں لوگوں اللہ دے پیغمبر مغرب دی نماز اندر تلاوت کر دے پہنے فرماتے ہیں میں اللہ دی زمین تے دا سونا قرآن پڑھن والا کوئی نہیں سنیا جڑے سونے نبی پاک دی آواز ہے جڑا سونا انداز کملی والے دا انداز ہے نماز مکمل ہوئی ہے تے میرے پیغمبر گھر تشریف لے گئے نے بس مغرب تو عشاء دے درمیان بخار دی شدت اس قدر میرے نبی پاک علیہ السلام تے زیادہ ہو گئی ہے نا کہ نماز اذان ہو چکی ہے صحابہ ستارہ بن کر کے انتظار اندر کھڑے نے نبی پاک تشریف لے کے آن تے جماعت کھڑی کیتی جائے جناب بلال رضی اللہ تعالی دروازے دے اندر کھڑے نے تے میرے نبی دی حالت اے وے آپ نو تھوڑی جی طبیعت سنبھل دی ہے نا آپ فرماتے نے کیا نماز پڑھ لی میرے صحابہ نے کیا نماز ادا کر لی صحابہ نے عائشہ رضی اللہ تعالی عنہا ادا کر دیا نے ہم ینتظرون کا محبوبہ سارے تہاڈا انتظار پہ کر دے نے صفاں بنیاں کھڑیاں نے محبوبہ صفاں لگیاں کھڑیاں نے تے تہاڈے دیوانے تہاڈا راہ پہ تک دے نے کدو نبی پاک آن گے تے جماعت گھروان گے اما فرما دیاں نے انہی گل تو بعد نبی پاک علیہ السلام دی طبیعت پھر خراب ہو جاندی گے پھر نبی پاک نو ہوش آندا ہے پھر آقا فرماتے نے نماز پڑھ لئیے کہ نہیں پڑھ لئی دیکھو نا کنا فکر ہے میرے پیغمبر نو نماز دا اسی ہوش اندر آئیے اسی پوچھنیاں پانی پلا دیو اسی پوچھنیاں کھانا کھلا دیو مینوں کتے کتے سٹ لگی گئے میں مر جاواں تے میرے بچیاں دا کون فکر کرے گا اینے پیسے فلاں جگہ تے دبے نے چک لیا جے پر جس نبی دا کلمہ پڑھیا ہے وہ جدوں بھی ہوش اندر آندے نے تے فرماندے نے نماز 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 میرے پیغمبر نو فکر ہی نماز دا ہے میرے پیغمبر نو فکر ہی نماز دا ہے حتیٰ کہ
نبی پاک علیہ السلام دی طبیعت سے قابل نہ ہو سکے اما فرما دیاں نے نبی پاک نے فرمایا نبی پاک علیہ السلام فرما دے نے مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر نو کہہ دیو کہ جماعت کروا دے میں عرضاں کیتیاں محبوب میرے بابا ابو بکر دا دل بڑا چھوٹا ہے تو آدھے مسلح تے ابو بکر کیویں کھڑے ہون گے ہو سکتا ہے انہوں جماعت کروا سکن سونے کسے اور نو کہہ دیو نا وہ جماعت کروا دے وے تے میری آقا پھر فرما دے نے مرو ابا بکرن فلیصلی بالناس ابو بکر نو کہہ دیو جماعت کروا دے وے محبوب جی اگر تسی کسے اور نو کہہ دیو نا تیسری دفعہ میرے پیغمبر نے سختی نال فرمایا عائشہ او گلاں نہ کرو جو جناب یوسف علیہ السلام دے دور دیاں زنانیاں کر دیاں سن جدو میں کہہ رہا ہاں ابو بکر نو مصلی تے کھڑا کرو نا اے میرے نبی دا بار بار اصرار کرنا ہے دسدا ہے میرے تو بعد اس مصلی دا وارث بننا ہی ابو بکر نے میرے تو بعد مصلی ہے ہی ابو بکر ہے مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر نو کہہ جو مصلی تے کھلو جائے حضرت ابو بکر صدیق جماعت کروا دے رہے ان بیماری دے یام دے اندر جناب صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہی امام بن کے مصلی تے کھڑے رہتے جماعتاں کروا دے رہے صحابہ بیان کر دینے اس تو بعد اللہ دے نبی مسجد نبی دے اندر تشریف نہیں لیا سکے صرف اس نماز تے آئے نے نا اور جناب ایک پاس جناب ابو بکر صدیق کھڑے نے تے میرے پیغمبر صلی اللہ بھی آ گئے نبی پاک دی اقتدا صدیق کر رہے نے صدیق دی اقتدا تمام صحابہ اکرام کر رہے ہیں بس یہ آخری نماز میرے پیغمبر دی جو آپ نے مسجد نبی دے وچ آ کے ادا فرمائی گئے اس بعد میرے پیغمبر اپنے گھر دے اندر دن با دن بیماری بڑھتی چلی گئی دن با دن طبیعت خراب ہوندی چلی گئی دن با دن میرے پیغمبر تے بخار دی شدت بڑھتی چلی گئی اما فرماندیاں نے اللہ دے نبی دی عادت مبارکہ میرے پیغمبر دا طریقہ آپ جدو بھی رات نو بستر تے لیٹ دینا تو میں کل پڑھ کر کے مبادت ہے اپنے جسم تے دم فرمایا کر دے جتوں تک جسم تے ہاتھ جاندا اتوں تک میرے پیغمبر اپنے جسم تے ہاتھ پھیریا کر دے ان بیماری دے ایام دے اندر میں پڑھنیاں تے پڑھ کے نبی پاک دے ہتھاں تے پھوک مار دینی تے پھر اللہ دے نبی دے ہاتھ ہی کر کے آپ دے بدن تے میں مل دیا کرنے اللہ اکبر اللہ تے نبی پاک روزانہ فرما دے نے میں کل کس بیوی دے گھر اندر ہواں گا میں کل کس بیوی دے گھر اندر ہواں گا ساریاں بیویاں سمجھ گئیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام عائشہ دے گھر اندر رہنا چاہندے نے ساریاں بیویاں اکٹھیاں ہو کر عرض کیتی محبوب اسی تواڈے دل دی گل بجھ گئیاں وا تسی اپنی زندگی دے ایام عائشہ دے گھر اندر گزارو نا اما فرماندیاں نے اے اللہ نے آزاد مینوں عطا فرمایا میرے نبی دے زندگی دے آخری ایام میں عائشہ دے گھر اندر گزرے نے اللہ اکبر اللہ ایک دن میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے اوتے پانی دیاں 7 مشکاں بہائیاں جاننا 7 مشکاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے بہائیاں گئیاں اللہ اکبر اللہ حضرات ذی وقار آخر پھر وہ رات آ گئی ہے صبح 12 ربیع الاول تے پچھلی رات دے واقعات نبی پاک علیہ الصلوۃ والسلام رات تک اللہ دے ذکر اندر مشغول ہے صبح دا وقت ہویا نبی پاک نے فرمایا عائشہ فاطمہ نو پیغام کھلاؤ نا میرا دل کر دے میں اپنی بیٹی فاطمہ نو مل لواں سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو بلایا گیا میرے پیغمبر نے فاطمہ نو کول بٹھایا تے سیدہ فاطمہ نے جدو بابے دا دکھ ویکھیا نا یارو تیاں دے دل ہی رب نے جدے بنا دتے نے تیاں کولوں کدو دکھ ویکھے جاندے نے ماں باپ دے تیاں کولوں کدو دکھ ویکھے جاندے نے اپنی جناب ماں باپ دے اللہ تے تیاں بیچاریاں او پتر تے کنڈیاں مار کے کمریاں چ سو جاندے نے دکھ ونڈاندیاں نے تے تھیاں وڈاندیاں نے سر دباندیاں نے تے بیٹیاں دباندیاں نے ماں فاطمہ رضی اللہ تعالی عنہا رو پیاں ہائے میرے ابا جان نو اج کتنی تکلیف ہے
تے میرے پیغمبر نے اپنی بیٹی نو روندیاں ویکھیا فرمایا فاطمہ میرے قریب آؤ نا اپنا کن قریب کیتا تے میرے نبی نے فرمایا فاطمہ گل سن لے میری تے تیری جدائی دا وقت قریب آ گیا ہے فاطمہ قریب تو یتیم ہون والی ہے فاطمہ قریب تیرے تو تیرے بابے دا سایہ اٹھن والا ہے فاطمہ قریب مدینے چو محمد رسول اللہ دنیا تو لے تشریف لے کے جان والے اما فرماندیاں نے فاطمہ ایک گل سن کر کے میں رون لگ پئی تے میرے باپ نے فرمایا بیٹا فاطمہ رونا میرے جان تو بعد میرے خاندان وچوں سب تو پہلا تو مینوں آ کر کے ملنا ہے اللہ اکبر اللہ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ تھوڑا سیر تے ہوئیاں تے اماں فرماندیاں نے میرے بھائی عبد الرحمن بن ابی بکر آ گئے وہ اللہ دے پیغمبر نو میں اپنے کندھے دے نال اپنے سینے دے نال ٹیک لگا کر کے بٹھایا ہویا ہے نبی پاک نے ٹیک میرے جسم نہ لگائی ہے بین ہا کنتی وذا کنتی وفی ربایا بین سحری و نہری اس میرے سینے دے نال نبی پاک نے ٹیک لگائی ہوئی ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دروازے وال ویکھیا حضرت عبد الرحمن بن ابی بکر آئے نے انہاں دے کول مسواک ہے میرے پیغمبر نے مسواک وال ویکھیا میں سمجھ گئی نبی پاک مسواک کرنا چاہتے نے میں جلدی جلدی مسواک نبی پاک علیہ السلام نو پکڑا دیتے حضرات محترم اج اسی دنیا تے ویکھی ہے کئی بندے میں ایک جگہ پروگرام تے گیا بندہ بڑا ماڑا ہے تے بڑا غریب ہے او دے کول بٹھان واسطے بھی جگہ کوئی نہیں میں آکھا یار تو ایڈا ماڑا بندہ تینوں کادی لوڑ پے گی سی پروگرام کروان دی وہ کہندا کچھ سال پہلا میرا ابا فوت ہویا ہے تے دنیا تے جان تو پہلا آخری گلاں وچ میرے بابے نے ایک گل بھی کیتی ہے میرے دل دی خواہش ہے کہ میں اپنے جناب اپنے گھر وچ پروگرام کرواواں تے اس قاری صاحب نو بلاواں میں اپنے ابے دی آخری خواہش پوری پیا کرنا وا تے گجرا والے دے باسیو نبی پاک بھی ساڈے روحانی باپ نے نا اپنے باپ دی ہر آخری تمنا پوری کردا پھرنا ہے تے میرے نبی دی زندگی دیاں آخری گلاں کون پوریاں کرے گا میرے پیغمبر دیاں آخری تمناواں تے کون عمل کرے گا آ میں تینوں نبی پاک دی زندگی دی آخری لمحات دیاں گلاں دساں اج تو بعد انہاں گلاں تے عمل کرنا ہے اے سمجھ کر کے کہ میرے نبی دی زبان تو نکلن والیاں آخری گلاں نے میرے پیغمبر نے مسواک فرمائی ہے اج تو بعد مسواک دا تمام کریا کر یہ سنت مٹ دی جا رہی ہے یہ سنت ختم دی جا رہی ہے لوگ مسواک چھڑ دے جا رہے ہیں جمعے والے دن مسجداں دے اندر مسواکاں رکھوا دیا کرو لوگ مسواکاں کریا کرن نالے تینوں ثواب ملے گا نالے میرے پیغمبر دی سنت زندہ ہو جائے گی حضرات سی وقار پھر میرے پیغمبر نے اپنی زندگی دی آخری ایام اندر بھی الفاظ ارشاد فرمائے میری آقا فرماتے نے اللہم لا تجعل قبری وثن یعبد اللہ میری قبر تے سجدہ نہ کیتا جائے اللہ میری قبر نو جہلیت دے میلیاں وچوں میلہ نہ بنایا جائے اللہ میری قبر تے لوگ آ کر کے سجدہ نہ کرن اے بھی میرے پیغمبر دی زندگی دی آخری تمنا ہے کہ میرے پیغمبر دی ذات پاک دی قبر مبارک تے سجدہ نہ کیتا جائے اور پھر فرمایا آخری دنوں دے اندر بھی فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا اللہ لعنت کرے یہود و نصارہ تے جنہاں اپنے نبیوں دیاں قبراں تے سجدے کرنے شروع کر دیتے میرے نبی نے اپنی زندگی دی آخر دے اندر اے امت نو سبق دیتا امتیوں قبراں تے سجدے نہ کریا جے امتیوں ولی دی قبر ہوئے پمیں کسے نبی دی قبر ہوئے او دے تے سجدہ کرنا جائز نہیں آج اگر میں اپنے ویرانو کہنا وا یار تسی قبر تے سجدہ نہ کریا کرو وہ کہندے نے وہابی اختلاف کردا ہے یار میں کدو تیرے نال اختلاف کرنا ہاں میں اگر کولوں آکھاں تے تو مینوں جو مرضی کہے تے جے نبی پاک دی حدیث نہ ہوے تے پھر تینوں مننا پھر تو کیوں نہیں مندا اے میرے پیغمبر نے آکھی ہے میری زندگی میرے پیغمبر دی زندگی دے آخری لمحات دیاں گلاں وچ ایک گل ہے کہ میرے پیغمبر نے قبراں تے سجدہ کرن نو منع کیتا میرے بریلوی بھائیو
اللہ تو ڈر جاؤ اور نبی پاک دی آخری خواہش سمجھ کر کے ایک قبراں تے سجدے نو چھوڑ دیو سجدہ کرو صرف رب دی ذات اگے رب تو علاوہ کسی اگے نہ کرو اللہ اللہ توجہ کرنا ذرا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات ذی وقار غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا نبی پاک علیہ السلام نے اپنی زندگی دی آخری یا مندرے بھی فرمایا آقا فرماتے ہیں الصلاۃ وما ملکت ایمانکم لوگوں نماز نہ چھڈیا جے تے اپنے ماتحتاں تے ظلم نہ کریا جے جڑا تواڈے تو ماڑا ہووے او دے تے ظلم نہ کریا جے جڑا تواڈے تو تھلے ہووے او دے ظلم نہ کریا جے اللہ اکبر اللہ میں قربان جاواں ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیاں نے اللہ دے محبوب پیغمبر نے مسواک فرمائی اور مسواک کرن تو بعد نبی پاک مسواک کر لگے نا تے مسواک سخت زیادہ تے نبی پاک نے مینوں پکڑا دیتی اما فرما دیاں نے میں اپنے منہ اندر مسواک نو ڈالیا اینو چبایا اینو نرم کیتا نرم کر کے پھر نبی پاک علیہ السلام نے پکڑا دیتا آپ نے اپنے منہ اندر مبارک اندر ڈال کر کے مسواک فرمائی اما فرماتیاں نے لوگو اے بھی اللہ نے ذات میں عائشہ دے حصے اندر لکھی آئے اینڈ دے دن اندر اللہ نے میرا تے میرے محبوب دا لعاب بھی جمع کر دیتا ہے ماں عائشہ تیرے مقدر تو صدقے جاواں اما فرماتیاں نے مسواک کرن تو بعد اللہ دے محبوب پیغمبر نے کر کے اپنا ہاتھ آسمان وال بلند کیتا اور میرے بریلوی پائیو اللہ دا واسطہ جے ہاتھ بن کے اکاڑے تو آن والا مہمان جمعے دے خطبے دے اندر تو انو سبق دیندا ہے اگے تے کلے اسی تو انو کہندے ساں ہن تے تواڈے اپنے علماء کرام دی تو انو یہ گلاں سمجھان لگ پینے یارو کچھ تے سوچیا کرو نا تقریباً تاریخ دا ہر مورخ لکھدا ہے میرے نبی علیہ السلام دی وفات 12 ربیع الاول دی تاریخ نو ہوئی ہے ہر مورخ لکھدا پیا ہے ہر کتاب والا لکھدا پیا ہے ہن تے تواڈی علماء کرام دی تانوں درس دین لگ پینے یار جس دن کسے دا باپ دنیا تو ٹر جاوے اس دن کدوں چڑھیاں پھبدیاں نے اس دن کدوں لیٹاں پھبدیاں نے اس دن کدوں چراغا پھبدا ہے تے جس دن کملی والے دنیا تو ٹر گئے ہونا جس دن اللہ دے نبی دنیا تو چلے گئے ہونا اور جس دن کوئی ایک بندہ نہیں جس دن پوری امت یتیم ہو گئی ہووے دس نہ اس دن میں چھڑیاں لگاواں تے کیوں لگاواں 10 دن میں اس دن مینوں 10 میں چراغاں کراں تے کیویں کراں اے نہیں کہ میرے کول پیسے نہیں چراغاں کرن واسطے اللہ دی قسم میں چراغاں تاں نہیں کردا مینوں مدینے دے وچ فاطمہ روندی نظر آندی ہے مینوں مدینے دے اندر حسنین دیاں اکھاں تے 12 نو آنسو نظر آندے نے مینوں 12 نو عائشہ صدیقہ دیاں اکھاں تے ہنجو نظر آندے نے عائشہ فرماندیاں نے نبی پاک نے جب اپنا ہاتھ آسمان وال بلند کیتا اور فرمایا اللہم الرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی میرے پیغمبر دی زبان تو جملے نکلے انہاں جملیاں تو بعد میرے نبی دی زبان بند ہو گئی ہے آپ نے اس تو بعد کوئی جملہ زبان چ نہیں نکالیا اما فرماندیاں نے میری نظر نبی پاک دے ہاتھ مبارک والے آپ دا ہاتھ کر کے زمین وال آیا آہستہ آہستہ زمین وال آنا شروع ہو گیا جویں جویں ہاتھ زمین وال آ رہا ہے نا ایویں آپ دا بوجھ بھی مینوں اپنے جسم تے محسوس ہون لگ پیا ہے اما فرماندیاں نے جویں جویں آپ دا بوجھ مینوں اپنے بدن تے محسوس ہوندا پیا ہے ایویں میرے دل دی دھڑکن بڑھدی چلی جا رہی ہے ایویں میرے سبب دے بندھن ٹوٹدے چلے جا رہے نے میں محسوس کیتا آپ دے جسم دا سارا بدن میرے ہوتے آ گیا ہے تے میں ہولے ہولی پچھاؤں تے پچھاؤں کر کے نبی پاک علیہ السلام نے بستر مبارک تے لٹایا ہے تے بستر مبارک تے لٹا کر کے ماں آپ دے چہرے تے نظر پائی ہے جدو آپ دے چہرے تے نظر پائی ہے تے
मैनू यकीन हो गया है आयशा तेरा सुहाग लुट गया है, आयशा तेरे घर दा चिराग बुझ गया है, आयशा दुनिया तो रौनकां टुर गईयां ने, आयशा दुनिया तो लाइटां टुर गईयां ने, आयशा अल्लाह दे महबूब पैगंबर दुनिया तो तशरीफ लै गए ने, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दुनिया तो चले गए ने। अम्मा फरमादियां ने मैं नाल ही मस्जिद नबी दे दरवाजे दे अंदर खड़े होकर के आखिया ओ अल्लाह दे नबी दे सहाबियो नबी पाक सानू जुदाइयां दे के चले गए, अल्लाह दे पैगंबर दुनिया तो रुखसत हो गए। बस इन्नी जुबान चो गल निकलन दी देर कि मस्जिद नबी के अंदर चीखो पुकार शुरू हो गई है, अखां चो आंसू इंज बरसदे ने जिवें सावण दियां बदलियां बरसन लगदियां ने। जनाब अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु मकाम सुख ते गए होए ने ना, आप नु खबर मिली है ते आप वापस आए ने और सिद्धी अपनी बेटी दे घर दे अंदर, सिद्धी अपनी बेटी दे घर दे अंदर वाह सिद्दीक तू उम्मत नू किथे सहारा दिता है, वाह सिद्दीक तेनू याद करिए ते किथे किथे करिए। अल्लाह दी कसम असीं नुकरां च सिर दे के रोने आ जिन्ना पैगंबर दी उम्मत नू संभालिया, नबी पाक तो बाद जिन्ने पैगंबर दी उम्मत नू संभालिया। अज मेरे मुल्क दियां दीवारां ते शहरां दे अंदर उस सिद्दीक दे इमाम दा इनकार कीता जा रहा है। मेरे सिद्दीक अकबर आए ने और आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा दे उजरे दे विच दाखल होए ने ना, जरा ए मंजर सामने ते लेके आओ ना, ए तुहाडे विचों कोई अगर इंज दा बंदा बैठा है ना कि जिहदी बेटी दा सुहाग लुट गया होए ना ते ओ पहली दफा ओनू खबर मिली होवे, फोन आया होवे कि जनाब अब्बा जी मेरा खामद दुनिया तो टुर गया है, अब्बा जी मैं बेसुहागण हो गई ते मेरा सुहाग लुट गया है, ते तुसी पहली बारी अपनी बेटी दे घर विच कदम रखो जाके जरा सोचो ते सही ओ मंदिर किवें दा मंदिर होएगा जिस धी नूं तुसीं खुशियां दे नाल घर छड्ड के आए हो ते जदों दोबारा ओदे घर विच गए हो ते ओदा घर उजड़िया पिया है, ओदा सुहाग लुटिया पिया ते ओदे घर विच ओ जिन्हों अपना बेटा बना के लियांदा सी अज ओदी मैयत पई होई है ना। मैनूं दसना किड्डा वड्डा सदमे दा मौका है, ये सदमा मेरे सिद्दीक नूं पुछ जा करके ए सदमे दा पता लेना ही ते सिद्दीक तो पता ले जा करके। सिद्दीक नूं गाड़ियां कढदियां तानू शर्म नहीं आती, सिद्दीक दे इमाम दा इनकार करदियां तानू रब कोलों डर नहीं लगदा। मेरे सिद्दीक अकबर गए ने ते वेखिया बेटी दियां अखां च आंसू ने, बेटी दारों कतार रोई जा रही है ते सीधे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे जसदे मुबारक दे कोल पहुंचे ने ते आप दे चेहरे मुबारक तो इंज करके चदर नूं हटाया, चदर नूं हटा के मेरे पैगंबर दी पेशानी ते बोसा दिता है। बुखारी विच लिखिया है फबाका अबू बकर फबाबा फबाका अबू बकर फबाका अबू बकर, नाले मेरे अबू बकर ने इंज करके बोसा लिया है ते नाल ही सिद्दीक दियां चीखां निकल गईयां ने। मेरे सिद्दीक अकबर दियां अखां चों दारो कतार आंसू जारी हो गए ने। ओ यारो ओ वक्त याद करो जदों सिद्दीक घबराया गार अंदर ते दिलासा कमली वाले ने दिता है। अज सिद्दीक रो रहा है, अज दिलासा देने वाले नबी पाक दुनिया तो चले गए ने। अज सिद्दीक नूं कौन दिलासा देगा? हजरत सिद्दीक अकबर रोंदे रोंदे मस्जिद नबी अंदर दाखिल होए ने ते मस्जिद नबी दी हालत बड़ी अजीब होई पई है ना। हजरत उमर रजी अल्लाह तआला अंदर तलवार पकड़ करके खड़े ने। फरमाते ने नहीं नहीं मेरे नबी पाक मैनू छोड़ के नहीं जा सकते, अल्लाह दे पैगंबर सानू जुदाइयां दे करके नहीं जा सकते। मेरे सिद्दीक अकबर ने जनाब उमर नू फरमाया उमर थोड़ा जा संभलना, उमर अज संभलन दा वक्त है, अज संभलन दा वक्त है। जनाब उमर रजी अल्लाह तआला ने गल न सुने। मेरे सिद्दीक अकबर सीधे मिंबर ते चले गए और मिंबर ते खड़ी होकर के आपने खुद इरशाद फरमाया और फरमाया मन कान मिनकुम याबुद मुहम्मदन फइन्ना मुहम्मदन कद मात व मन कान मिनकुम याबुदुल्लाह फइन्नल्लाह हय्युन ला यमूत। वो गल सुनो जिहड़ा तुहाडे विचों
محمد صلی اللہ علیہ وسلم دی عبادت کردا ہے وہ سن لوے نبی پاک دنیا تو تشریف لے گئے نے جڑا اللہ دی عبادت کردا اللہ حی القیوم ہے اور پھر بطور دلیل دی آپ نے قرآن دی اس آیت نو پڑھیا وما محمد الا رسول قد خلت من قبلی الرسل افائما تو قتل انقلبتم علی اعقابکم حضرت عمر فرماتے نے اللہ بھلا کرے صدیق دا جس صدیق نے میں عمر نو سہارا دیتا میں تے کچھ اور ہی سمجھی بیٹھا سا تے جدو صدیق دی زبان تے قرآن دی ایت نکلی ہے نا ادو مینوں یقین ہو گیا کہ واقعی نبی پاک سانو چھوڑ کر کے چلے گئے نے فرماتے نے میری لتاں وچ جان ہی نہیں رہ گئی میں عمر دا بوجھ عمر دیاں لتاں برداشت نہیں کر سکیاں میں زمین تے گر گیا ہاں اکھاں چوں آنسو ڈلن لگ پینے تے یقین ہو گیا ہے واقعی اللہ دے نبی سانو جدائیاں دے کر کے چلے گئے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات ذی وقار میرے نبی پاک علیہ السلام دی تکفین و تجہیز دے انتظامات شروع ہو گئے آپ دی قبر مبارک کیڑی بنانی چاہیے لحد قبر دا انتخاب کیتا گیا آپ واسطے لحد قبر تیار کیتی جائے اللہ دو میں قبرہ بنان والے بندے موجود سن مدینے دے اندر شک والا بھی تے لحد والا بھی جناب صدیق فرمان لگے دو موال پیغام کلا دیو نا جڑا پہلے آ جائے او دے کلو قبر بنوا لاؤ لحد والا پہلے آ گیا لحد والی قبر بنا دیتی گئی ہے تیار کر دیتی گئی ہے نا پھر آپ دے جناب غسل دا مسئلہ آیا نبی پاک علیہ السلام نے غسل دینا چاہیے عام تے میتاں دی حالت ہے کہ غسل تو پہلا کپڑے اتارے جاندے نے سیدہ عائشہ صدیقہ فرماندیاں نے سارے جو حجرے دے وچ کھڑے ہیں نبی پاک علیہ السلام دا بستر مبارک آپ دا جسد مبارک بھی حجرے دے اندر کی کرنا چاہیے غسل کیویں دینا چاہیے لباس اتاریا جائے یا نہ اتاریا جائے بخاری وچ لکھیا ہے اچانک ساریا پہ غنودگی چھا گئی ہے تے حجرے دے وچ ایک آواز بلند ہوئی اپنے نبی دا لباس نہ اتاریا جائے حالت لباس اندر ہی نبی پاک علیہ السلام نو غسل دے دیتا جائے فیصلہ کر دیتا گیا اس حالت اندر لباس سمیت نبی پاک نو غسل دیتا جائے گا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سیدنا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ جناب قسم تے جناب فضل بن عباس رضی اللہ تعالیٰ عنہما اور حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ دیکھ غلام نے جنہ دنام شکران ہے وہ بھی نال شامل نے آپ نو غسل دیتا جا رہا ہے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ دو صحابی پانی ڈال رہے نے دو صحابی میرے پیغمبر دے پاسے پلٹ رہے نے تے میرے علی پاک نبی پاک دے بدن پاک کو غسل دے رہے نے تے نالے اکھاں چوں آنسو با جاری نے تے نالے میرے علی پاک رو کے فرماتے نے اللہ اکبر لولا امرتنا بالصبر ونہیتنا عن الجزع سونیا جے کسے تسی جزا فدا تو منع نہ کیتا ہوندا جے تسی بے صبری تو منع نہ کیتا ہوندا اج علی تواڈے جان تے اتنے کو آنسو بہا دیندا کہ جناب آنسواں دیاں نہراں بن جاندیاں اج علی نو تواڈے دنیا تے جان دا اتنا غم تے اتنا افسوس ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں نبی پاک علیہ السلام نو غسل دے دیتا گیا ہے غسل دیر تو بعد آپ نو 3 سفید چادراں سوٹی 3 چادراں یمن وچوں منگائیاں گئیاں انہاں 3 چادراں دے اندر آپ نو کفن مبارک دے دیتا گیا ہے کفن دین تو بعد آپ دے جنازے دا مسئلہ آیا عام جنازے دا انداز اور ایک امام بن کے اگے کھڑے ہو جاندا ہے باقی سارے مقتدی بن کے پیچھے کھڑے ہو جاندے نے لیکن عام جنازیاں دی گل ہے جنازہ امام الانبیاء دا ہے اے جنازہ آمنہ دے در یتیم دا ہے کیویں کرنا چاہیے ایتھے کون جڑا امام بن کے کھڑا ہوے ایتھے تے نبیاں دی بھی جرت کوئی نہیں اگے بڑھن دی ایتھے تے نوریاں دی بھی جرت کوئی نہیں اگے بڑھن دی یار تسی کہندے ہو صحابہ ایماندار نہیں سن میں تے اللہ دی قسم صحابہ دیاں داواں ویکھ ویکھ حیران انہاں کوئی موقع نہیں چھڈیا میرے پیغمبر دا ہر حال اندر اعتبار کیتا
ہر حال اندر میرے پیغمبر دا ادب کیتا کوئی موقع نہیں چھڑیا نبی پاک دی ذات پاک دا ادب جے اندر ادب نہ کیتا گیا ہوے بلکہ میں تے ایک سیرت دی کتاب اندر پڑھیا ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام خطبہ دین لگیا جس جگہ تے اپنے پیر رکھیا کر دے سن میرے صدیق نے اپنی پوری زندگی دے اندر خطبہ اس جگہ تے کھلو کے دیتا ہے جتھے نبی پاک بیٹھے سن صدیق نے اوتھے بیٹھن دی جرت بھی کبھی نہیں کیتی صدیق نے اس جگہ تے بیٹھن دی جرت بھی نہیں کیتی او جڑا پیغمبر دی جگہ تے بیٹھن دی جرت نہ کرے مینوں دسو کیویں حق کھا گیا لے بیت دا مینوں دس نہ کیویں حق کھا گیا لے بیت دا اللہ دا واسطہ ہی نہ اپنا ایمان نہ خراب کریا کر نہ میرے صدیق دے برین رکھیا کر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غسل تو بعد کفن تو بعد جنازے دا مسئلہ آیا فرمایا انج کرو نا 10 15 بندے آؤ نا اور آ کر کے آپ دی ذات پاک تے درود پاک پڑھو نا اور درود پاک پڑھ کے واپس چلے جاؤ نا بس یہی طریقہ منگل تو شروع ہو گیا منگل دا سارا دن میرے پیغمبر دی ذات پاک تے درود پاک پڑھیا گیا آج بھی جمعہ المبارک دا دن جمعے والے دن کثرت نال میرے نبی دی ذات تے درود پڑھیا کرو اللہ دا واسطہ میرے بریلوی بھائیو بازار نہ سجایا کرو درود نال اپنی زباناں سجا لیا کرو اور برابر بازار نہ معطر کریا کر درود پڑھ کے اپنی زباناں معطر کریا کر بازار سجان نال کچھ نہیں لبنا تے جدو تیری زبان چ درود نکلنا ہے فرشتے نے چک کے تیرا ہدیہ میرے نبی تک لے کر کے جانا ہے تیریاں بتیاں اتھے نہیں پہنچ دیاں تیریاں چڑیاں اتھے نہیں پہنچ دیاں وہ تیرے سجے بازار نہیں پہنچ دے تے جدو تم میرے نبی دی ذات پاک تے درود پڑھنا ہے رب نے فرشتے دی ڈیوٹی لگائی ہے وہ ہدیہ درود والا ہتھاں چٹھا کر کے میرے نبی تک لے کے جاندا ہے ہن تو آپ ہی دسنا بتیاں چنگیاں نہیں درود چنگا ہے مینوں دسنا لیٹاں چنگیاں نہیں درود چنگا ہے اللہ اکبر اللہ جنازہ اس حالت اندر اس کیفیت اس طریقے نال مکمل کر دیتا گیا جنازے تو بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام نو قبر اندر اتارن دا مسئلہ آ گیا آپ نو قبر مبارک کس جگہ تے بننی چاہیے جس جگہ تے نبی دنیا تو جاندے نے اسی جگہ تے انبیاء کرام دی قبر مبارک بنائی جاندی ہے جس جگہ تے آپ دنیا تو تشریف لے کر کے چلے گئے ماں عائشہ دے حجرے دے اندر اسی جگہ تے قبر مبارک لحد نو بنایا گیا اور اسی جگہ تے آپ نو دفن کر دیتا گیا آپ دے جسد مبارک نو قبر اندر اتاریا گیا ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اتاریا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نے اتاریا تے جدو اتار دیتا ہے سیدنا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ کہنے نے یار ساتھیو مینوں کفن اندر کو کمی نظر آئی ہے اگر تسی پسند کرو نا تے میرا دل کردا ہے میں دوبارہ قبر دے وچ اتراں آپ دی قبر مبارک وچ اتر کے کفن دی کمی نو ختم کر دیواں فرمایا ٹھیک ہے تسی اتر جاؤ نا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ قبر مبارک وچ اترے نے اور جڑے کفن دی کو کمی نظر آئی اونوں پورا کیتا تے پورا کر کے میرے نبی نے قدم مبارکہ تے ہاتھ رکھیا تے ہاتھ رکھ کے مغیرہ بن شعبہ رو پے فرماندے نے او مکے دے مدینے دے نبی پاک دے صحابیوں گواریا دے میں او آخری بندہ ہاں جن نے نبی پاک دے قدم مبارکہ نو چھویا ہے میں او آخری شخص ہاں جن نے نبی پاک دے قدم مبارکہ تے ہاتھ رکھن دی سعادت حاصل کیتی ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں آپ نو جناب دنیا تو تشریف لے گئے میرے پیغمبر قبر مبارک آپ دی بن گئی ہے تے قبر مبارک بنن تو بعد صحابہ فارغ ہوئے نا نکلے نے جناب سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ رو رہیاں نے اور فرماندیاں نے انس جی بلال جی میرے بابے نو کیویں منا من مٹی تھلے دبا کے آئے ہو اکھاں چوں ہنجو پہ نکل دے نے سیدہ فاطمہ رو رو کر کے عرضاں کر دیاں نے رو رو کر کے فرماندیاں نے ایک تے بابے دے جان دا غم میں دوسرا آسمان تو وہی دانا بھی بند ہو گیا ہے آج تو بعد جبریل دانا بھی
بند ہو گیا ہے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاوا۔ سیدہ فاطمہ رو کے کی کے دیا نے وی انس بلال نبی دیو یارو تسی نبی کتے چھڈ آئے، ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے، وی تسی تے گئے سو پاک نبی تو جانا کول گمان دے، پھر کیوں کر یار یارانو اندر خاک چھپا دے۔ اللہ اکبر، اللہ سیدنا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے وہ کائنات دے لوگوں وہ دنیا دے لوگوں گل سن لو، اللہ میں 2 دن اپنی زندگی دے کدی نہیں بھول سکدا، ایک دن خوشی دائے ایک دن غم دائے۔ فرمایا خوشی دا او دینے جدو اللہ دے نبی مدینہ شریف اندر تشریف لے کر کے آئے، فرماتے نے ہر شے مدینے دی چمک رہی سی، تے غم دا دن 12 ربیع الاول دا جدو نبی پاک دنیا تو چلے گئے، فرماتے نے دن دے وقت مدینے دیاں گلیاں چندیرا چھا گیا ہے، دن دے وقت مدینے میں چندیرا ہو گیا ہے۔ اللہ دے نبی پاک علیہ السلام دے دنیا تو جان دی وجہ کر کے میرے پیغمبر دے جان تو بعد ایک دن حضرت ابوبکر صدیق بھی بیٹھے نے تے جناب عمر بھی بیٹھے نے، تے کہندے نے یار نبی پاک جڑے سن نا وہ سیدہ ام ایمن دے کول جا کے بیٹھیا کر دے سن، اج نبی پاک دی بڑی یاد آندی پئی ہے، اج اللہ دے پیغمبر بڑے یاد آندے پے نے، آؤ نا چلیے ام ایمن دے کول جا کے بیٹھ جائیے نا۔ تے سیدہ ام ایمن دے کول ابوبکر صدیق بھی چلے گئے، میرے عمر فاروق بھی چلے گئے۔ اللہ اکبر، اللہ تے ماں ام ایمن واقعہ ماں ام ایمن اسی تواڈے کول آئے ہاں، پتر کیویں آئے ہو؟ فرمایا نبی پاک دی یاد بڑی آندی پئی سی، آکھیا چلو نبی پاک تواڈے کول آیا کر دے سن تے اسی بھی تواڈے کول آئیے۔ تے ماں ام ایمن رو پئیاں نے، فرماتیاں نے تسی اوتھے بیٹھ کے نبی پاک نو یاد کر رہے سو تے میں گھرے بیٹھ کے نبی پاک نو یاد کر رہی ہاں، میں گھرے بیٹھ کے اللہ دے پیغمبر نو یاد کر رہی ہاں۔ اے نات دے لوگوں، ماں فاطمہ رضی اللہ تعالی عنہا تقریباً 6 ماہ زندہ رہیاں، اور انہاں 6 مہینیاں دے اندر کسی عورت نے ماں فاطمہ نو مسکراندے نہیں دیکھیا۔ بابے دی جدائی دا غم اتنا بڑا ہے، اور وہ غم کس دن آیا تے کس تاریخ نو آیا؟ وہ غم 12 ربیع الاول نو آیا۔ حضرات عزیز وقار لکھیا کتاب اندر میرے نبی دی ایک کوٹھنی ہے، میرے پیغمبر جدے تے سواری کریا کر دے سن، میرے نبی دنیا تو چلے گئے نے تے اٹھنی بازاراں وچ روندی پھر دی ہے، پٹھے نہیں کھاندی اٹھنی، چارہ نہیں کھاندی اٹھنی، پانی نہیں پیندی اٹھنی، کدی ادھر چکر لگاندی ہے تے کدی ادھر چکر لگاندی ہے، حتیٰ کہ کچھ دنوں تو بعد اٹھنی بھی جناب مر گئی ہے نا۔ اے جے میرے پیغمبر دی جدائی دا غم، جڑا غم 12 ربیع الاول والی تاریخ نو پیش آیا، ہن تو دس میں بتیاں لگاواں تے کیویں لگاواں، ہن تو دس میں جھنڈے لگاواں تے کیویں لگاواں، ہن تو دس میں چراغاں کراں تے کیویں کراں۔ خالق کائنات دا قرآن بیان کردا ہے، فرمایا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے۔ اللہ رب العزت نے فرمایا، اللہ فرماتے نے اذا نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہو کان توابا۔ اللہ اکبر، اللہ میرے بھائیوں، اس وقت دی سب تو زیادہ ضرورت ہے اللہ دے پیغمبر دی سیرت اپناؤ، میرے پیغمبر دی سیرت اپناؤ۔ وہ یار کچھ بھی نہیں جے کر سکتے تے نبی پاک تے درود ہی پڑھتے رہا کرو، ہر وقت پڑھیا کرو میرے نبی دی ذات پاک تے درود پاک۔ وہابیو، بریلویو، دیوبندیو، جڑے بھی ہو، کم از کم امتی ہون دے ناتے اینا تے کرو کہ
تہاڈی زبان چو ہر وقت درود دے ہدیے نبی پاک تک پہنچنے چاہیے نے تردیاں پھردیاں صبح و شام میرے پیغمبر دی ذات پاک تے درود پڑھ دے رہیا کرو اللہ اکبر اللہم پڑھو خسارے گل مکائیے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید وآخر دعوانا الحمدللہ